کر کے مدینہ طیبہ تو یار دے عاشق مدینے چلے گئے، لیکن خبیب کلا مکے رہ گیا، خبیب مکے رہ گیا۔ اللہ کریم نے فرمایا التجا کر لیا کرو، آرزو کر لیا کرو، صراط الذین انعمت علیہم، یا اللہ اونا لوکاں دے راہ تے چلا، اونا لوکاں دے راہ تے چلا جنہ تے تیرا انعام ہوئے۔ النبی والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ عرش دا رب پیا آندا ہے، ہاں میں تینوں اونا دے راہ تے چلا دینا، پر تینوں پتہ تے ہونا چاہیے ہو کون نے جنہ واسطے التجا پیا کرنے۔ خالق کائنات نے فرمایا ایک نبیاں دی جماعت، النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ سبحان اللہ، واہ واہ۔ فرمایا صدیقہ دی جماعت والشہداء، اللہ فرماندا ہے جڑے میری راہ وچ اپنیاں جاناں دے جان، انہاں دا راہ بھی بڑا چنگا ہے، انہاں دی سیرت بھی بڑی چنگی ہے، انہاں دیاں کاوشاں چنگیاں نے، تو التجا کر لیا کر یا اللہ انہاں دے راہ تے چلا۔ فرمایا والصالحین، جڑے گناہاں تو پچھے نس دینے، نیکیاں وال راغب ہو جاندے نے، جڑے گناہاں دی دلدل ول نہیں جاندے، جڑے راہ راست وال آ جاندے نے۔ کریم اللہ فرماندا ہے اے چنگے لوگ نے، وحسن اولئک رفیقا، انہاں نال یاری لائی رکھ، یاری لائی رکھ، یاری لائی رکھ، اے تیرے نال دھوکھا نہیں کرن لگے، لاجپال بڑے نے، لاجپال بڑے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عزیز عالمان حضرت خبیب اللہ اللہ اکبر کبیرہ، ساتھی ہجرت کر کے مدینہ طیبہ بن چلے گئے، لیکن حضرت خبیب اے دیوانہ مکے رہ گیا۔ اے جناب اعلیٰ سزاواں دتیاں گئیاں، عزیتاں دتیاں گئیاں، نبی دے نال امتی دا جنون دا رشتہ ہے، اے رشتہ کوئی توڑ نہیں سکدا، اے دیوانگی دا رشتہ ہے، اے رشتہ کوئی ختم نہیں کر سکدا۔ عزیزان من حضرت خبیب نو سزاواں دتیاں گئیاں، عزیتاں دتیاں گئیاں، اے جناب اعلیٰ قیداں وچ رکھیا گیا۔ جس ویلے سولی تے چاڑن دا ٹائم آیا، آپ نے ہاتھ بجے لے، جس ویلے تختہ دار وال خبیب آیا، ابو سفیان جے اسلام نہیں لے آندا، اگے ود کے کہن لگا او بول اج تینوں خیال آندا ہوئے گا، اے کدی میری جگہ ابو بکر ہوندا، کدی میری جگہ عمر فاروق ہوندا، کدی میری جگہ مولا علی ہوندا، کدی میری جگہ مدینے والا نبی ہوندا، میں بچ جاندا، انہاں نوں سزا دتی جاندی۔ حضرت خبیب دا خون کھول گیا، آپ نوں جلال آیا، آپ نے فرمایا اوے ویکھ تے لیا جے میں خبیب، میں نبی دا عاشق، میں نبی دا دیوانہ، ایک انج سوچ لیا جے۔ انہیں آکھیا میں اے پیا سوچنا، اے پیا سوچنا، قسم پہ خدا میں خیال کرنا خبیب کٹے بختہ والے، کٹے بختہ والے، سونا بیٹھا مدینے وچ تینوں قبول ایتھے کر لیا، ایتھے کر لیا۔
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ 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 صدقے جاو حضرت خبیب آندے میں خیال پیا کرنا او خبیب ایک جانے انہیں پھانسی لگے گا روح نکل جائے گی لطف وچ کمی رہ جائے گی 1000 جان ہوئے مینو نام محمد تے بار بار پھانسی لایا جائے میں خباب اے جانا اے جانا انہیں آنکھیں عجیب گالے بچوں ہی بندے کہن لگ پے یار ایدیاں سی من گئے ہیں سزاواں جنیاں بھی دئیے پر نبی دے دیوانے ڈول دے کوئی نہیں انج کر کے حضرت خبیب نے مدینے والے منہ کر لیا دیاں دنے ہوائیں اوہ جامی دیس سجن دے سبحان اللہ بولو ذرا ایک بار نی ہوائیں وہ جامی دیس سجن دے وہ تے آقی پیغام تو میرا اے ہوائے جامی دیس سجن دے وہ تے آقی پیغام اے میرا اے کملی والیا اے سولی چڑھے کملی والیا قربان دل و جانم کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے کملی والیا اے سولی چڑھے یار خبیب بج تیرا اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ باد کملی والیا سولی چڑھے اے یار خبیب بج تیرا عزیزانے ملے عاشقہ دیاں گلانے قربان ہونا ایڈا سوکھا کم کوئی نہیں پر جدو ٹوٹ گئی نال عشق ہو جائے زندگی پھر حقیر لگ دیئے حقیر لگ دیئے جدو حضور نال عشق ہو جائے جانو مال اولاد وطن سب کچھ جڑا ہے حقیر لگ دائے کچھ یہ دی کوئی حقیقت نہیں پر ہووے عشق سبحان اللہ ایک باری پھر بولو ذرا پیر سید جماعت علی شاہ لسانی سرکار آپ آندھے نے ہندوان نے کیتا جلسہ جیا منڈے چوپ کر جانتے خاموش رہو میرے ہندوان کی کیتا جلسہ کیتا تے ایک پنڈت نے نا ساڑھے نبی پاک دے خلاف کوئی گل کر دیتی تے اہل علم تے لوگ کوئی نہیں سا نہیں دے ایک درویش حضور پتہ نہیں کدے کو لوگ کام لے لیں دے سبحان اللہ جا کیا ہے بڑا مٹھا کیا بڑا مٹھا سبحان اللہ کیا سلانہ جلسہ ہے پاجی سلانہ آتے 3 جلسے جے پریشان نہیں ہونا بہت لمبا ٹائم بھی نہیں لینا تے کام بھی تسلی نہ لی کرنا ہے ذرا سبحان اللہ بولو بہت لمبا ٹائم نہیں لینا تو آڈا کیونکہ سال تو بعد تو انو انج بیکھی دا چہرے بیکھی دا بڑا من راضی ہوں دا حضرت پیر سید جماعت علی شاہ لسانی سرکار آندے نے ہندوان رکھیا جلسہ آتے بیچ ایک پنڈت نے میرے نبی دی گستاخی کر دیتی تے اوتھے ایڈے علم والے بندے کوئی نہیں سن مسلمان کٹ سن ایک جیڑا بندہ نہیں ہے پھر دے رنگین متیراں لے کے متیراں دیوانے سبحان اللہ بول دے متیراں لے کے نا ڈانگاں جڑے پھر دے نے رگڑے والے او کتے دور بیٹھا سی اپنے کتے جھونپڑی چ اپنی مستی چ او دے کتے کن چ آواز پئی اے ہندوواں میرے نبی دے خلاف کوئی گل کیتی انہیں او کنگرو والا ڈنڈا کھچیا میں
ਡੰਡਾ ਨਾ ਲਈ ਫਿਰੋ ਘੁੰਗਰੂ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਇੰਜ ਦਾ ਕੋਈ ਸੀਰਤ ਵੇਖਣੀ ਹੈ ਤੁਸੀਂ ਅਗਲੀ ਗੱਲ ਸੌਖੀ ਹਲ ਜਾਂਦੇ ਹੋ ਉਹ ਜਨਾਬ ਡੰਡਾ ਫੜਿਆ ਤੇ ਆ ਗਿਆ ਮਜਮੇ ਅੰਦਰ ਪੀਰ ਸੈयद ਜਮਾਤ ਅਲੀ ਸ਼ਾਹ ਨੇ ਆਖਿਆ ਰਹਿਮਤੁल्लाह ਅਲੈਹ ਉਹਨੇ ਆਇਆ ਤੇ ਆ ਪੰਡਤ ਨੇ ਦਿੱਤਾ ਮੱਥੇ ਦੇ ਉੱਤੇ ਪੰਡਤ ਉਰੀ ਦੜਗਾਟੇ ਜਾ ਪਏ ਫੜਿਆ ਗਿਆ ਜੇਲੇ ਠੁਰ ਗਿਆ ਕਤਲ ਜੋ ਹੋਇਆ ਪੀਰ ਸੈयद ਜਮਾਤ ਅਲੀ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਗਿਆ ਉਹਨੂੰ ਮਿਲਣ ਹਾਏ ਹਾਏ ਮੁਹੱਦਿਸ ਅਲੀ ਪੁਰੀ ਪਹਿਲਾਂ ਉਹਨੂੰ ਜਾਣਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਡਾਂਗ ਵਾਲੇ ਨੂੰ ਮੈਂ ਮਿਲਣ ਗਿਆ ਮੈਂ ਜਾ ਕੇ ਆਨਾ ਯਾਰ ਉਹ ਤੈਨੂੰ ਤੇ ਏਡਾ ਇਲਮ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਤੂੰ ਜਾ ਡੰਡਾ ਮਾਰਿਆ ਤੇ ਜਨਾਬ ਬੰਦਾ ਮਾਰ ਦਿੱਤਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਜੀ ਇਲਮ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ ਇਲਮ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ ਪਰ ਇੱਕ ਗੱਲ ਜਦੋਂ ਇਹਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਗੁਸਤਾਖੀ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਰੌਂਗਟੇ ਕੰਡਿਆਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਖੜੇ ਹੋ ਗਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਹ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਇਹ ਜਜ਼ਬਾਤ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਹੈ ਉਮਤੀ ਦਾ ਅੱਜ ਵੀ ਕੋਈ ਅਗਰ ਕੋਈ ਸਰਕਾਰ ਨੂੰ ਲਕਾਰੇ ਤੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕੋਲ ਨਾ ਇਲਮ ਹੋਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜ਼ਮਾਨੇ ਉਹਨੂੰ ਚਾਹੇ ਜਾਹਿਲ ਕਹਿਣ लेकिन जो हजूर की गल आती ना रोंगटे खलो जाते हैं उन्हें आख्या मेरे को रिहा नहीं गया मेरे नबी के खिलाफ गल की डांग मारी है ये जान उन्हें कहा जान तो जाते ही जाएगी कयामत ये है कि इस जगह मरने पे ठहरा है नजारा तेरा और डांग मार के जनाब मार कटिया तो यही काम किया इल्मुद्दीन शहजादे ने हैं दीवाने को नहीं लिया जाता कोई हजूर की गुस्ताखी करे हाँ मगर जिदा जमीर मर जाए उन्होंने कोई परवाह नहीं जिदा जमीर मर जाए उन्होंने कोई परवाह नहीं तो फिर हजूर नूं भी ओदी कोई परवाह नहीं उन्हें आख्या ना उस दिन आकड़ ते मगरूरी निकल जाएगी तेरी जिस दिन आख्या मुहम्मद सरवर है नहीं उम्मत मेरी उम्मती तो हुंदा ही वो जिहड़ा फिदा हो जाए हजूर दे नां तो 1908 दे विच पैदा होया तालिया मंद दा पुत्र ते चिराग बीबी दा नूरे नजर 1908 जुमे रात दा दिन सुभान अल्लाह बोली जाओ जरा गल शुरू अजीजान मन गाजी इल्मुद्दीन शहीद रहमतुल्लाह अलैह दी वालिदा माजिदा फरमांदियां ने बेटे ते और भी है सन बेटे ते और भी सन लेकिन जिस वेले इलम दीन आया एक अनोखा जिहा चा चढ़ गया एदी पेशानी दे विचों नूर पिया नजरी आए इहने दूजे लोकां दे बच्चियां तरह दूजे बच्चियां दे तरह ना खेडना ना फिरना ना शुगल मेले करने चुप चुप रहना करना चुप चुप रहना करना अल्लाहु अकबर कबीरा क्योंकि कमली वाले ने पहले ही कबूल फरमा लिया है 6 साल दी उम्र माया दिए मैं अपने इलम दी नू ले आए मदरसे विच छड़ के आई हां ओ दोस्तों अगर बच्चे नू मदरसे छड़ के जांदे हो पढ़दा कोई नहीं गिला ना करया करो आखो या अल्लाह नहीं पढ़ सकिया एदा मुकद्दर है पर इनू हजूर दा दीवाना बना दे इनू नबी पाक दा परवाना बना दे क्योंकि नबी पाक दी दीवानगी दे वास्ते इलम दा होना जरूरी कोई नहीं हजूर दी दीवानगी दे वास्ते जनाबे आला जुब्बे ते कुब्बे ते दस्तारा ते संदा दा होना जरूरी कोई नहीं हाँ मगर इलम एक ऐसी दौलत है जेड़ी बंदे नू चमका के रख देंदी है जेड़ी बंदे नू बुलंद मर्तबा अता फरमा देंदी है क्योंकि हजरत सुल्तानुल आरिफीन आरिफां दे बादशाह आंदे ने इल्मो बाज जो करे फकीर ते काफर मरे दीवाना पर रबे अल्लाह की नो बेगाना ओ बंदा जो मर्जी पिया करे जिदे कोल इलम कोई नहीं जिदे कोल इलम कोई नहीं ओ बंदा
جویں مرضی پیا زندگی گزارے جاہل رہندا ہے کیونکہ اللہ دے نبی نے فرمایا علم پڑھو اے تانوں عزتاں دے گا عزیزاں نے محترم حضرت غازی لمدین دی والدہ ماجدہ آندیاں نے میں نو پڑھن لئی چھڈ آئیاں لیکن علم دین دا دھیان کوئی نہیں پڑھدا رہیا لیکن کچھ یاد نہ کیتا کیونکہ اندر کچھ ہور پیا چلدا سی لگن ہور لگ گئی سی عزیزاں نے من عمر نکی جئی عشق لگ گیا عشق لگا سی کھیڑا کھیڑ دینوں اور میں کھیڑ دیا بھول گئی بیٹی کی تی سی پر پھلیر والی انہوں تک دیا کھل گیا تے کجل پایا سیار دے ویکھنے لئی انہوں تک دیا ڈل گیا حیدر شاہ اس گلی میں نہیں رلیا اوہ کئی رول دیا گیا واہ واہ سبحان اللہ حیدر شاہ اس گلی میں نہیں رلیا کئی رول دیا گیا عزیزان من غازی صاحب دی بچپن دی عمر بھی بے مثال تے جوانی تے جگ جان دے بڑی بے مثال اللہ اکبر کبیرہ یا پاندے میرا نہ کسے نال بولن تے دل کرنا نہ کسے نال کھیڈن تے دل کرنا بس ہر ویلے یار تے درود پڑھ دیا رہنا کرنا نماز نہ چھڈن والا غازی لمدین شہید آپ آدھے نے مینو مدینے والے نہ لگن بڑی گہری لگی میں درود پڑھ دیا رہنا کرنا جدو بندہ دلوں لا لوے یار قبول فرمائی لیندے آپ آدھے لگن کیویں لگی میرے بڑے ویر محمد دین دا نکا جیا بچہ فوت ہویا محمد دین دا بیٹا فوت ہویا اسی جنازے نال گئے جس ویلے دفنایا واپس آ رہے ہیں گڑی شاہو پہنچے غازی ملت آندے پوچھتا ہے عشق و رسالت آندے نبی پاک دا دیوانہ آندے میں انج کر کے نظر ماری میں وینا پہ ایک جنازہ آ رہے دنیا ٹائم مار کے رون دیئے پئی میں آلائے او ٹارا دین والی ایک دا جنازہ آ رہا ہے لوکایا کیا او جوانا تو پوچھ کے کی لینے انہیں آکھیا میں حیران پہ ہونا اے جناب آلہ اے زمین تے اے پیر رکھن لئی جگہ نہیں پہ مل دی آسمان جھکیاں پہ لگ دے مخلوق دیا جناب آلہ اے آوان نکل رہی آنے ٹائیاں مار کے زمانہ پہ رون لے ایک دا جنازہ انہیں کیا ایک عاشق رسول دا جنازہ اے دا نام مولوی تاج دین اے نبی دا ڈاٹا عاشق نعرہ تکبیر یار آتے چکو سارے دوست ڈنڈی نہ ماریا کرو سارے نبی دی عاشق ہو اللہ تعالیٰ سلامت رکھے نعرہ تکبیر سنی ماں دا پتر دو میں اچھو کے آکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ عزیزان من غازی ملت آندن
ایک باری میرا وجود کمبیا ایک باری جناب آلہ میرا جسم کمب گیا میں مدینے والے منہ کر لیا تے رو پیا اکھاں وچوں نیر آ گیا نا سونیا کیسا نوازے اے جینا ہوئے انجدہ ہوئے مرنا ہوئے تے انجدہ ہوئے قاضی صاحب اکھاں چویا سونے تے آندے کینے پہ اے سب اے گنبد والے ہیں منظور دعا کرنا اے سبز گنبد والے اے سبز گنبد والے منظور دعا کرنا اے منظور دعا کرنا آقا جب وقت نزایا ہے جب وقت نزایا دیدار عطا کرنا جب وقت نزایا دیدار عطا کرنا آپ آندھنے میں کار چلا گیا پر نیندر نہیں آندھی تانگاں لگ گئی نیندر نہیں آندھی غازی صاحب آندھنے نہ راتی نیندر آئے نہ دینے چین آئے اللہ اکبر کبیرہ عزیز آنے والا آپ آندھنے ایسی تڑپ لگ گئی ایسی تڑپ لگ گئی غازی صاحب آندھنے میں بے چین ہو گیا اے جناب آلہ ایک کام مجھے چل دے پیا تم بنیاں کی آپ آندھنے میں نکلے باہر عطا اللہ شاہ بخاری بیان پیا کرے راج پال کھتری دے بارے بیان پیا کر دے غازی صاحب آندھنے او بھی معاملہ نال ہو گیا گستاخی ہونا دینا راج پال نے کی تھی آپ آندھنے کلہ پیا چل دیا سن میں کم پیا سکھ دا سائے اپنے ابے کو لو کم سکھ لیا محمد دین ویر کو لو کو ہاتھ چلا گیا ادھر جناب آلہ ایک تحریک زور پکڑ گئی نبی پاک دی گستاخی راج پال کھتری نے کی تھی آپ آدھنے میں جس ویلے کو ہاتھ چلا گیا اپنے باپ دے نال کام تیو تھے کرنا لیکن دہنوں چین کوئی نہیں نماز پڑھن مسیدے جانا کرنا قاضی صاحب آدھنے ایک دن میں نماز پڑھن گیا میں ویلنا ایک بڑھا جیا بابا نکرے لگائے روندائے پیا اکھا بچوں نیر پہ وگ دینے روندائے پیا میں نیڑے ہو گیا نا بابا روندا کیوں انہیں آکھیا اوے جوانا تینوں لگی ہوئے تینوں پتا ہوئے کتھوں آئے انہیں آکھیا بابا میں لاہور تو آیا آکھے گل سن او جوانا میں روندا اس لیا میرے نبی دی ایک راج پال کھتری نے گستاخی کی تھی لاہور دے اندر میں اس تو رو رہا سونیا میں بڑھا ہو گیا میرا جسم کمزور ہو گیا ہے میں سونیا نہ تھا اگر میرے وچ ہمت ہوندی میں جا کے محبوبہ بدلا لیندا میں جناب آلہ اس واسطے رو رہا غازی نو جس ویلے بابے نے مخاطب ہو کے پوچھیا تو کتھوں آئے انہیں آکھیا میں داتا دی نگری چوں آیا اج کر کے بابے آنکھ چک کے ویکھی انہیں آکھیا داتا دے کولوں یا ہونا لیا میں تیرے شہر دی گل لے تو دس ہن کی چاہنے انہیں آکھیا بابا میرے لئے دعا کر رونا تیرا کم میں کر دینا تیرا کم میں کر دینا اللہ اکبر کبیرہ حضرت سقی سلطان العارفین رحمت اللہ علیہ آؤ فرما دینے عاشق ہووے وہ عشق کماوے وہ دل رکھے واگئے پہاڑا لکھ لکھ بدیاں وہ ہزار اولا
جانیے باغ بہارا منصور جے چک سولی دیتے وہ جڑے واقف کل اسرارا سجدیوں سرنا چاہیے کامل باہو وہ پاویں کابر کین ہزارہ اللہ اکبر آپ آندے نے میں واپس آ گیا ادھر تقریر سن لئی عطا اللہ شاہ بخاری نے کیا ہے کوئی تواڈے وچوں جیڑا نبی پاک دی آبرو تے پیرا دے اللہ اکبر غازی صاحب آندے نے میرے کولوں بھی برداشت نہ ہویا جویں او ماری نہ ڈانگوں نے اسی طرح آپ آندے نے میرے کولوں بھی نہ برداشت ہویا میں خیال کرنا کدے اے ذمہ داری سرکار منو دے دے کدی یہ ڈیوٹی میری لگ جائے اللہ اکبر آپ آنے نے خیالاں وچاں تے راتی ستا مدینے والا آیا ہے مدینے والے دا جلوایا کہ جا خطری نو مار دے علم دین تینو یساں قبول کر لے عزیزانے من لکھن آلایا دے غازی دی سیرت بڑی کمال دیئے آپ آندے نے میں اٹھیا میرا جی کیتا میں داتا دی بارگاہ وچ حاضری دیا اپنی محمد دین دے کہارالی پر جائی نویا کیا میں علم دین دا دل کر دے آج کوئی مٹھی چیز پکا انہیں آکھیا علم دین کی کھانائی دیور بڑا لاڈ لائے کیونکہ سادھو ٹائے پہ جناب آلہ نیمیاں نظر رکھ دے حیاء والا بڑھائے نمازی بھی ہے تقوی آلہ بھی ہے اللہ اکبر کبیرہ اکھے میرا دل کر دے میں گوڑا لے چاول کھاواں سبحان اللہ بول دے ہو نمکین کھوانے نے سبحان اللہ بولو ذرا بندے دی فکرت انسان دا دل کر پیندا جیوں دے جی دل کر پیندا کچھ ہے عزیزانے من جس ویلے اینی گل کیتی لکھن والا راوی آندے بھابی کیوں پان لگی چولاں وچ ڈالڈا نہیں سی او دیسی ہوندا ہی اودوں ہاں 100 سال دی گل ہے سبحان اللہ بول دے ہو او کیوں چ بڑا اثر سی انج کر کے مارے نا ہاتھ تے کیوں بہتا ڈے پیا انہاں کیا علم دین اے کی کیتا ہی اکھے بھابی اج ہی کھوانے جو کھوا دے نہیں ہیں کملی والے نے میں نو قبول فرما لے آئے اکھے علم دین کیوں جیاں گلاں پیاں کرنے غازی صاحب والے نے بھابی مدینے والے نے قبول فرما لے آئے عزیزاں نے مانا پاندے نے میں اٹھیا میں آکھیا ہن انج کراں کسے پارگاہ وچ جاواں جتھوں موراں لگدیاں نے کن وچ آواز آئی علم دینا اے دادا دی بارگاہ وچ چلا جا ایتھوں ہی خواجہ بندا ایتھوں ہی خواجہ بندا آپ آندے نے میں داتا دی بارگاہ وچ چلا گیا جا کے پھل پیش کیتے ہاتھ بن لے بہ کے رون لگ پیا اللہ سونیا داتا علی اجمیری تو اولاد رسول میں سر منگل نہیں آیا میں تیرے کولو دنیا دی عزت منگل نہیں آیا اس لئی آیا مدینے والے سفارش کر دیو اس نے کی لئی میں علم دین دا چناؤ کر لین میرا چناؤ اللہ اکبر کبیر عزیزانے من غازی صاحب آندے نے میں جس ویلے رات داتا دی بارگاہ وچ رہیا میں رات داتا کول گزاری التجاواں کردا رہیا جس ویلے تہجد دا ویلا آیا میری اکھ لگ گئی آ کے کسے کنڈ تے ہاتھ رکھیا اکھے علم دین گھبرانا جا کے اپنا کم کر ساتے نو
اللہ اکبر کبیرہ پھر آندے نے کی بنیا ایک ٹھنڈ جئی پہ گئی کلیجہ ٹھر گیا تے آلہ حضرت کی آندے نے علم دین دا ہن خیال کی بنیا انہیں کیا دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو دل درد سے بسمل کی طرح لوٹ رہا ہو سینے پہ تسلی کو سینے پہ تسلی کو تیرا ہاتھ درا ہو آپ آدھنے میں داتا کو لوں اجازت لے لی میں کار چلا گیا ماں کچھ خرچہ دے دے ماں نے خرچہ دیتا میں گیا کھتری دی دکان تے میں اللہ بابا ہے کھنجر کینے دائی انہیں آکیا پترہ کی کرنائی انہیں آکیا تو کام چھاڑ تینو پیسے نہ نگر دے انہیں آکیا ایک کھنجر میں دو آنے دا دیاں گا آپ آندے نے پیسے تھوڑے سن میں واپس آیا میں اللہ اممہ خرچہ اور دے انہیں آکیا میں مدینہ اگے تے کدے نہیں انج کیتا ماں نے خرچہ زیادہ دیتا عزیزہ نے مانا آپ آندے میں جس ویلے گیا کھنجر لیا کار آیا جیانو ایک واری مل لیا اللہ اکبر تے کناں دے وچ بڑھیاں والیاں بندے جنہاں نو آندے او پالے اللہ اکبر تاکہ کوئی پہچانے نہ آپ آندھنے کلنا وچ بندے پالے اسا کئی روپ وٹائے یار تیرے ملنے لے آپ آندھنے میں جس ویلے کلنا وچ بندے پالے میں ٹر پیا نیوی پائی کھنجر ڈبے لایا میں جا کے آنا خطریہ اٹھ نس سکلے نس جا اسا کانڈ تے وار کدے نہیں کیتا میں علم دین محمد عاشق سبحان اللہ میں علم دین محمد عاشق آ گیا عزیزاں نے مانا آپاں دن میں وار کیتے تسلی کر لئی جس ویلے قتل کر دیتا میں اتھوں نکلیا سامنے جناب آلہ ایک ٹال سی لکڑاں دا کولو تھے نل لگا سی پانی آلہ میں کپڑے دھوتے کھنجر دھوتا خطری آئے انہیں کیا دوڑی نا میں آکھیں آیا سی نس دے کوئی نہیں اسی سودا ویکھ سوچے قیدی بن گیا جیل وچ چلا گیا علم دین پھر جیل دے وچ جڑے جناب اعلیٰ نظارہ کیتے عزیزاں نے من حاجہ ضیاء الدین رحمت اللہ علیہ سیالوی آپ آندے نے میں ملن گیا علم دین میں ملاقات کیتی علم دین میں کیا سورہ یوسف سنانا اکھے حضور میرے کولو سن لو جس ویلے علم دین نے سورہ یوسف پڑھنا شروع کیتی اے او علم دین نے جڑا 6 سال دی عمر وچ گیا ہے مدرسے لیکن پڑھیا نہیں جا رہا ہن سورہ یوسف زبانی پیا سناندا ہے زبانی پیا سناندا ہے انہاں کیا علم دینا او کتھے پڑھدا رہے ہیں کتھے پڑھدا رہے ہیں عرض کیتا حضور تسی تے پھٹی تے پڑھ دی استاداں کو تے میں کملی والے دے نینا چو پڑھیا ہے میں کملی والے دے نینا چو پڑھدا رہا سامعین من صرف نعرہ تکبیر نعرہ رسال